ٹھیک ہے. اچھا اور اگلی گل سنو. ہوں اگلا دعوی یہ کر دین کہ میاں میرے علی تے جادو ہویا. ٹھیک ہے. بابے فرید تے جادو ہویا. نبی دو عالم صلی اللہ علیہ وسلم دے اوتے جادو ہویا. ہاں گل کر دیں, بالکل کر دیں. یہ گل کر دیں. اس گل دے اوتے آپا درمٹ مارنا ہے, اینج مارنا ہے. بکریاں سوکھیاں ٹوٹدیاں, اوکھیاں ٹوٹدیاں نے سوکھی ٹوٹ جاونی ہے. کیوں اصا متقی تو ثابت کیتے بیٹھے ہیں. وڈے استاد صاحب سچے, وڈے استاد صاحب جدو سچے وڈے در صاحب دے بارے انہیں سچ فرمایا, اس لیے وڈے در صاحب کا ولی منیا ہے. انہیں ولیاں دے در دے کتےاں دا صدقہ, انہاں دے جوڑاں دا صدقہ. ہن اسا جڑا درمٹ مارنا انہاں آ کے جیڑی تلو چٹان رکھ دے رکھ لو, جو ٹوٹے نا تے ساڈی ہڈی پسلی توڑ دیوے. ہن گل سنو. ہن آکھ دین جناب عرض سنو بٹی صاحب, یہ آخر میرے علی تے جادو ہویا, بابے فرید تے جادو ہویا, نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار تے جادو ہویا. ساڈا انہاں دے تے سوال ہے. ٹھیک ہے. ساڈا سوال ہے بھئی ثابت کریں بھئی روحانی حساب نال جادو دا غلبہ ہے یا جسمانی حساب نال جادو دا غلبہ ہے. ایک فقیر دی جسمانیت, دوسری فقیر دی روحانیت. جسمانیت تے غلبہ ہویا یا روحانیت تے غلبہ ہویا؟ ٹھیک ہے. جسمانیت جسمانیت دستی پئی. اچھا دوسری گل سنو. ادو اے دندر میرے علی دی مثال, اچھا دینا معین الدین چشتی دی مثال, اے دندر بابے فرید دی مثال, اچھا دینا داتا حجویری دی مثال. اے آخر کہ بابے فرید تے جادو ہویا, اچھا نے ذلیل جادو ذلیل ہویا داتا حجویری دے گوں. اے آدم جادو ہویا میرے علی تے, اچھا نے ذلیل ہویا معین الدین چشتی دے گوں. اے آدم جادوگر ڈھیر ہوندا ہے, اچھا نے جادوگر میرے علی نال ٹکر لئیے, اٹھویں دے خود مرا ہے. اچھا نے جناب جادوگر ٹکر لئیے جناب معین الدین چشتی دے نال, لتر کھا کھا مسلمان ہویا ہے. جادوگری تو توبہ کیتی ہے سو, جادو تو توبہ کیتی ہے سو, کفر شرک تو توبہ کیتی ہے سو, مومن مسلمان بن کے ولی بن گیا ہے. اچھا آکھنے کہ جناب جدو جادوگر دے ٹکر لئیے جادو دے زور نال داتا حجویری دے نال, آپ نے جتی مبارک نو حکم دیتا ہے کوٹ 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 جتی, اور فقیر دے نال جتی نسبت لوے. جتی ایڈی طاقت والی ہوندی ہے. جادوگر دا توڑ جتی کیتی کلیے, تو فقیر دا توڑ نہیں مننا ہے. ٹھیک ہے. تو فقیر تو نہیں مننا ہے. اور یار استاد نے بیان سنے, استاد نے بیان چ سن سو تو تسا ہر حق والے بندے دی زبان چ سن سو. انہاں ماریے ڈنڈی, انہاں جادو جنہاں دے جسمانیت دے اوتے چلنا ہے, بابے فرید تے چلنا ہے, پیر میرے علی تے چلنا ہے. انہاں او دلیلاں دو دتیاں, انہاں معین الدین چشتی دی دلیل کیوں نہیں دتی, انہاں داتا حجویری دی دلیل کیوں نہیں دتی. انہاں ماریے ڈنڈی, اے دا انہاں دا صاف مقصد بھی ہے دستا. ایک انہاں دا مقصد کچھ ہو رہے, انہاں دا مقصد موازنہ کرنا نہیں, انہاں دا مقصد عدل کرنا نہیں, انہاں دا مقصد سچ بولنا نہیں. اے متقی نہیں ہیں, اے لانتی ہور قسم دے بندے. اے متقی ہوندے جے استاد دا عدل کیتا ہے, موازنہ کر دے نہیں, تو کفر دے نظام دا کر دے, اسلام دے نظام دا کر دے, برتری اسلام دے نظام نو ہوندی ہے, یا اسلام دے حق وچ فیصلہ دیندے ہیں. اور لانتی تو جادو دا توڑ پیش کر, ادو جادو دی مثال, جادو ادو بابے فرید دی مثال دتی ہے, ادو میرے علی دی مثال دتی ہے, ادو معین الدین دی دیوا, ادو داتا حجویری دی دیوا. تانوں گوٹو پوندا ہے, ساڈے چ کیلا چوک جاندا ہے. سرکار دی کتاب جادو ہو ختم ہو گیا. اور لانتی ہو, اور لانتی نا مراد تسے کتھوں جادو کڈی ودے نے. جے تواڈے جادو والی گل تے منیا تسے جنہ تے نہیں چلا, انہاں دی مثال کیوں نہیں دیندے نے. یار داتا حجویری سرکار نے جتی نو حکم دیتا, جا اس لانتی نو کٹ کے لایا. جتی جناب مگر بجی جوگی جے پتہ نہیں کہ نا دا ملعون جس ٹائم وہ بلونیت دے وچ آئی, او جناب اوتے گیا ہواواں دے وچ کہ میں آفتہ سرسا مصیبتہ سرسا بلاواں سرسا داتا دے اوتے اسمان تو جادو دے زور نال آپ نے جتی نو حکم دیتا, جتی مبارک دے پچھو ٹوٹ پئی, آپ جتی اوتے جادوگر تلے. او لانتیو جیڑی ولی تے فقیر کامل دے نال نسبت رل جاوے, قدماں دے نال نسبت رل جاوے, جنہاں دے بارے رب فرمائندا میں طاقت دے دینا قدماں نو, انہاں قدماں دے نال طاقت آوے قدماں نو, قدماں دے نال نسبت رلے طاقت دی, وقت قدماں نو نسبت رلے طاقت دے نال, جتی نو نسبت رلے قدماں دے نال, قدماں چ طاقت آندی ہے. یار جادوگر تو اچھی ہوئی کھلی ہے, جادوگر نیواں جتی مبارک اچھی, کوٹ کوٹ ٹنڈ سٹا پیر داتا صاحب دی قدماں دے وچ اوہ بندہ کلمہ پڑھا ہے, مسلمان ہویا, جادو دی توبہ کیتی ہے, جادوگری تو توبہ کیتی ہے. اے دلیل کیوں نہیں دیندے نے. اتنے تمہیں کیا مورا پندا ہے. میرے علی دے بارے دور سن, میرے علی دی جسمانیت تے جادو چل رہی, روحانیت تے نہیں چل رہی, حق بیانی نہیں پھری. جو جادو دے نال حق بیانی پھیر لئی جاندی, جناب اعلی حضرت دی پھیر لیندے, جو جادو دے نال حق بیانی پھر جاندی, مجدد الافسانی دی پھیر لیندے, جادو دے نال حق بیانی پھر جاندی. یار اے شیطان دا مسٹر جناب ورگے نو کیوں نہیں دتا, علامہ اقبال رنگے دی پھیر لیندے. اگر اے جادو دے نال حق بیانی پھر دی, یار امام اعظم دی پھیر لیندے, امام مالک دی پھیر لیندے, امام حنبل دی پھیر لیندے, امام شافعی دی پھیر لیندے, صحابہ دی پھیر لیندے, یار مولا حسین دی یزید پھرا لیندا. یار جادو دے نال حق بیانیاں نہیں پھردیاں, جادو